اللہ فرماندے نے کہ اسی اس ارض مقدس نو بابرکت زمین بنا دیتا ہے۔ میرے محترم بھائیو، ایسی بابرکت سرزمین ہے نا، نبی علیہ السلام نے فرمایا جتنے بھی انبیاء اور رسول آئے وہ سارے دے سارے اپنی امتاں نو دجال دے فتنے تو ڈران دے رہے، دجال دے فتنے تو ڈران دے رہے۔ خود نبی علیہ السلام نے دعاواں سکھلائیاں۔ آقا علیہ السلام ہر نماز دے اندر، نماز دے تشہد دے اندر یہ دعا پڑھیا کر دے سی، اللہم انی اعوذ بکا من عذاب القبر واعوذ بکا من عذاب جہنم واعوذ بکا من فتنۃ المسیح الدجال وَأَعُوذُ بِكَ مِن فِتْنَةِ الْمَحْيَا وَالْمَمَاتِ اللہم انی اعوذ بِكَ مِنَ الْمَعْثَمِ وَالْمَغْرَمِ۔ نبی علیہ السلام نماز دے اندر، نماز دے آخری تشہد دے اندر یہ دعا پڑھیا کر دے سی، اور آقا اللہ دے کولوں پناہ منگیا کر دے سی، اللہ مینوں مسیح دجال دے فتنے تو محفوظ فرما لے۔ اور نبی علیہ السلام فرماندے نے کہ دجال نو 4 ایسے مقدس مقامات نے جتھے جانے دی اجازت نہیں ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ آقا فرماندے نے لا یاتی 4 مساجدہ، دجال 4 مقدس مقامات تے نہیں جا سکدا۔ فذکر المسجد الحرام، نبی علیہ السلام فرماندے نے دجال ساری زمین دا چکر لگائے گا لیکن مسجد حرام داخل نہیں ہو سکدا۔ فرمایا والمسجد الاقصی، ساری زمین دا چکر لگائے گا لیکن مسجد اقصی نہیں جا سکدا۔ والطور، ساری زمین دا چکر لگائے گا لیکن کوہ طور تے نہیں جا سکدا۔ والمدینہ تا، یہ دجال ساری زمین دا چکر لگائے گا لیکن میرے نبی دے شہر مدینہ دے اندر داخل نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے اس سرزمین شام نو اے اعزاز بخشیا ہے کہ دجال دا مقابلہ حضرت عیسیٰ علیہ السلام دے نال اسے ارض مقدس شام دے اندر ہوئے گا، اور حضرت عیسیٰ علیہ السلام فَيَطْلُبُهُ حَتَّى يُدْرِكَهُ بِبَابِ لُدٍ فَيَقْتُلُهُ۔ حضرت عیسیٰ علیہ السلام اس نو باب لد، جو شام دے اندر ایک مقام، ایک جگہ دا نام ہے، اوتھے اس دجال نو پا لین گے، فَيُدْرِكَهُ، اور اے تے غلبہ حاصل کر لین گے، فَيَقْتُلُهُ، اور حضرت عیسیٰ علیہ السلام دجال نو قتل کر دیں گے۔ یہ دجال دے قتل ہون دی جگہ بھی سرزمین شام ہے، اے ارض مقدس ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اسی طرح میرے محترم بھائیو، یاجوج ماجوج دا بھی ایک بہت بڑا فتنہ ہے۔ قرب قیامت دی نشانیاں چوں ایک بڑی نشانی اے بھی ہے کہ یاجوج ماجوج آئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اے سارے لوگاں نو قتل کر دیاں اسے جدوں ارض مقدس شام دے علاقے دے اندر مسجد اقصی دے قریب پہنچن گے تے اے ایک پہاڑ تے چڑھ کے اعلان کرن گے کہ زمین تے بسن والے تے اسی سارے لوگاں نو قتل کر دیتا ہے، ہن اسی آسمان تے جو رہن والے نے انہاں نو بھی قتل کران گے، اور اے اپنے تیر آسمان دی طرف چلان گے۔ اللہ رب العالمین انہاں دے تیراں نو خون آلود کر کے واپس گرا دین گے، اور اے سمجھن گے کہ اسی آسمان تے بسن والے فرشتیاں نو بھی قتل کر دیتا ہے۔ اسے اسنا دے اندر حضرت عیسیٰ علیہ السلام یاجوج ماجوج دے مقابلے دے اندر اترن گے اور انہاں سارے دے ساریاں نو قتل کر دین گے۔ اے بھی عرض مقدس شام دے علاقے دے اندر ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، آؤ نا پھر میں ایک اور حدیث بیان کراں۔ نبی علیہ السلام نے فرمایا اس وقت تک قیامت نہیں آئے گی جب تک زمین تے ایک بھی یہودی زندہ رہے گا۔
کیونکہ اے یہود شروع تو ہی اسلام دشمن، اسلام دے خلاف پروپیگنڈے کرنے والے، اسلام دے خلاف سازشاں کرنے والے، نبی علیہ السلام فرماندے نے لا تقوم الساعہ حتی تقاتل اليہود حتی یقول الحجر وراءہ یہودی یا مسلم ھذا یہودی ورائی فقتلہ۔ نبی علیہ السلام نے فرمایا کہ مسلمانوں اللہ رب العالمین اتنی قوت عطا فرمان گے کہ اے غیر مسلمانوں ڈھونڈ ڈھونڈ کے قتل کرن گے۔ اگر کوئی یہودی کسے پتھر دے پیچھے یا کسے درخت دے پیچھے چھپ کے پناہ حاصل کرنے دی کوشش کرے گا تے اے پتھر بھی بول کے کہے گا یا مسلم ھذا یہودی ورائی، اے مسلمان اے میرے پیچھے یہودی چھپیا ہویا ہے، فیقتلہ آنا اس نو قتل کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی علیہ السلام نے فرمایا کہ اے سارے دے سارے یہودی غیر مسلم قتل کر دیتے جان گے۔